ملت دے نوجوانوں اپنے گھراں چ پردے دا اہتمام کرو. رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دور وچ ایک نوجوان جہاد وچ شہید ہو گیا. جہاد وچ شہید ہو گیا. جوان پتر شہید ہو گیا. نوجوان مدینہ طیبہ نوجوان کی خبر چلی گئی. اس نوجوان کی ماں دا نام ام خالد نہ پتہ لگیا شہید ہو گیا ہے. ماں روی مدینہ جو نکلی آئی. میرے دن کام ماں نے میرے دل پچاسی ہے. پوری ماں میں ڈالے کے ہوا کے اندر آ گئی. لوگ اکٹھے بی بول کے کہنے لگی ہل جاؤ میں اپنے پتر نو ویکھنے آئی ہوں. لوگ ہل کے ماں اپنے پتر کی میت لے آئی. جوان پتر کی میت ہے. ماں پتر کی میت گلو کے رون لگے بھائی. وہ چہرے تے نقاب چہرے تے پردہ پتہ نہیں لگتا کون عورت ہے. پتہ یوں لگیا جنہوں نے اکھا پتہ تیری ماں آئی ہے. لوگ پتہ لگیا تیری ماں ہے. کسی دے لفظ جو نکل گیا مائی دا جوان پتر لگیا ہے. مائی نو اپنے پردے دی پئی ہوئی ہے. مائی نو پردے دی پئی ہوئی ہے. اس ویلے مائی نے ایک جملہ بولیا جڑا اسلام دے ماتھے تے جھومر مر گیا. پتر دی میت کھلو کے مائی کہنے لگی لوگوں میرا پتر مریا ہے. میری حیا جوڑی وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن صدق الله العظيم. قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام محبا پڑھی. السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. انتہائی عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایہا النبی فرمایا اے میرے محبوب اے میرے نبی. قل لی ازواجی کا فرما دیو اپنی بیویاں نو. وبناتی کا فرما دیو اپنی بیٹیاں نو. ونساء المؤمنین اور سارے مومنین دیاں عورتاں نو. قرآن مجید فرقان حمیدی اس آیت مبارکہ کے اندر رب تعالیٰ نے عورتوں کو پردے دا حکم رسول کریم علیہ السلام دے دور مبارک دے اندر جدو مدینہ طیبہ چ عورتاں شام نو رفع حاجت واسطے مدینہ تو باہر جاندیاں سن. عورتاں دی دو قسماں ہوندیاں سن. ایک باندیاں اور ایک آزاد عورتاں یعنی نوکرانیاں اور نال آزاد عورتاں نے بھی جانا. مگر ساریاں عورتاں دے چکی ہوندی پردے دا حکم نہیں سی. اے ہاتھ دیاں کلائیاں اور چہرے بے پردہ ہوندے سن. بعض قسم دے نوجوان آوارہ قسم دے نوجواناں ان عورتاں دا پیچھا کرنا انہاں نے جڑیاں باندیاں سن انہاں نو غلط حرکت کرنی چھیڑ دینا. بعد جدو پریا بیٹھنی عزیز لوگ بیٹھنے حیادار لوگ بیٹھنے کہ انہاں نو نوجواناں نو پوچھنا کہ تساں انہاں عورتاں نو کیوں چھیڑیا. انہاں کہنا کہ اسی تے سمجھے غلام عورتاں نے. حالانکہ آزاد عورت یا غلام ہوے عزت ایک جیسی ہے. مگر انہاں نے کہنا کہ اسی تے انہاں نو بادیاں سمجھ کے چھیڑیا. سانوں نہیں سی پتہ کہ اے عزت دار گھرانے دی عورتاں نے. کیونکہ پرواہ کوئی نہیں نشانی کوئی. اللہ نے ارشاد فرمایا کہ انہاں دا اے بھی علماء اتار دیو. فرمایا کل للمؤمنین فرمایا جڑیاں ایمان والیاں عورتاں نے نا کل ازواجک و بناتک و نساء المؤمنین فرمایا اپنی بیویاں اپنی بیٹیاں تے ان عورتاں نو کہہ دیو ایمان والیاں نو کہ اپنے چہرے تے پردہ رکھو. وہ پردہ دسے گا کہ اے عزت دار گھر دی خاتون ہے. وہ
پردہ دسے گا کہ یہ عزت والے گھر یہ آزاد عورت ہے، کوئی غلام تے باندھی نہیں، یہ کوئی لونڈی نہیں، یہ عزت دار خاتون ہے۔ اللہ نے قرآن چ انہاں دا علیحدہ نشان کی دسیا کہ تسی اپنے چہریاں تے پردہ کر لو، اے دا مطلب ہے جڑی عزت دار خاتون ہوندی ہے پردہ کر دی۔ یہ قرآن نے دس دیتا۔ قرآن مجید کی اس آیت مبارکہ چ اللہ نے پردے دا حکم ارشاد فرما دیتا جب نبی کریم نے ایک دن عورتاں نوں فرمایا نا کہ عورتوں تسی رستے دے درمیان تے گلی دے درمیان تے بازار دے درمیان نہ ٹریا کرو، تھوڑا سائیڈ تے ہو کے تاکہ مرداں دی رستہ بچ جائے۔ میرے نبی دا بس اتنا فرمانا تے عورتاں مدینے دیاں ایک دیواراں نال لگ کے چل دیاں سن کہ دیوار دے نال لگ کے انہاں دے کپڑے پھٹ جاندے سن، وہ اتنا دیوار دے نال لگ کے چل دیاں سن۔ تو گرامی قدر حضرات ان آیات اور احادیث اور روایات دے اندر تسی دیکھو گے کہ پردے دا اسلام دے اندر کتنا اہم کردار ہے۔ آج میرا عنوان ہے حیا اور پردہ۔ کل 14 فروری یہ میں نوجوان کہہ رہے سن کہ آسی صاحب اے جمعہ تسی حیا سے پردے پہ پڑھا دیو۔ میری ملت نوجوانوں کونین دیوالی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان، فرمایا حیا ایمان دا حصہ ہے۔ کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے حیا نو ایمان دا حصہ دے دیتا، ارشاد فرمایا کہ حیا ایمان دا حصہ ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حیا ایک ایسی چیز ہے کہ ارشاد فرمایا انہاں جب دیکھو گے نا دو چیزاں نوں اکٹھیاں دیکھو گے۔ سید عالم نے فرمایا ایمان تے حیا، انج سمجھو کہ جویں دو سہیلیاں نے، دو بہناں نے، جب دیکھو گے اکٹھیاں نظر آؤں گی۔ جتھے حیا ہوے گی اوتھے ایمان ہوے گا، جتھے ایمان ہوے گا اوتھے حیا ہوے گی۔ فرمایا ایسا پیار انہاں دونوں نے ایک دوسرے نال کہ ایک چلی جائے تے دوسری بھی چلی جاندی ہے، حیا چلی جائے ایمان چلا جاندا ہے، ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے۔ جتھے دیکھو کہ حیا سمجھو ایسے ایمان ہے، تو جتھے دیکھو بے حیائی بے پردگی سمجھ آؤ کہ تو ایمان بھی چلا گیا۔ تو میری ملت کے نوجوانوں اللہ نے صرف اسلام دے اندر بیٹی نو نہیں فرمایا کہ تو ہی حیا کر، نہیں، بلکہ اللہ نے ایمان والے مردوں نے بھی ارشاد فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم، فرمایا محبوب نہ مردوں نے بھی کہو کہ تسی اپنی اکھیاں نو نیواں رکھیا کرو، نگاہ نہیں رکھو، نگاہ نہیں رکھدے کوئی دیر نہیں لگدی۔ اے انسان دی اکھ جھپکدی ہے نا جدوں کتنی دیر لگدی، ایک سیکنڈ دا بھی کئی سواں حصہ ایک سیکنڈ تو پہلے انسان اکھ جھپک لیندا ہے۔ بلکہ جلدی دی مثال دینی ہوے تے لوگ کہندے نے او فلانا کام تے اکھ جھپکن چ ہو گیا، یعنی جلدی ہو گیا۔ اتنی اکھ جلدی جھپکدی ہے کہ کل قیامت نو کوئی نوجوان اے نہ آکھے کہ مینوں اکھ نیچے کردیاں دیر لگی۔ رب نے نظام ہی ایسا بنا دیتا، فرمایا جدو بے حیائی ویکھے تے تیری اکھ اپنے آپ ہی نیویں ہو جاوے۔ قل للمؤمنین یغضوا من ابصارہم، ایمان والے مردوں نے کہو کہ اپنی نگاہاں نیویاں رکھو۔ میری ملت دے نوجوان جدو بیٹی چہرے تے پردہ کر لوے تے بیٹا اپنی نگاہ نیویں کر لوے، دسو اس ویلے پھر ایمان بھی بچ گیا تے معاشرہ ٹھیک ہویا کہ نہ ہویا؟ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ایسا اسلام دے اندر ایک ایسا معاشرہ بنا دیتا کہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم آج معاشرے دے اندر میرے نبی دے دور مقدس دے اندر عورتاں دیواراں دے نال لگ کے چل رہی نے، مرد اپنی نگاہاں نیویاں رکھ کے چل رہے ہیں۔ بلکہ میں تے کتاب وچ پڑھیا مینوں لطف آ گیا، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر ایک عورت یمن تو پیدل کلی ٹری زیور پہن کے یمن چ ٹری پیدل تے ٹری مدینہ طیبہ تک آ گئی۔ انہیں یمن تو مدینہ تک دا کلیاں سفر کیتا، زیور بھی پہنیا، رستے چ دن بھی آئے، راتاں بھی آئیاں، پہاڑ بھی آئے، غاراں بھی آئیاں، جنگل بھی آئے، کلی عورت یمن تو ٹری تو مدینہ طیبہ آ گئی۔ حضرت عمر فاروق کو پتہ چلیا کہ ایک جوان عورت یمن تو کلی ٹر کے مدینے آ گئی۔ آپ نے فرمایا اس عورت کو بلاؤ، جب آئی تے آپ نے فرمایا بی بی تو کلی کیوں آئی ہے یمن تو مدینے؟ انہیں اپنا عذر پیش کیتا کہ میرے گھر وچ مرد کوئی نہیں، یا کوئی عذر پیش کیتا۔ آپ نے فرمایا پھر بھی تینوں کلیاں نہیں سی آنا چاہیے۔ آ کہن لگی تو کون ہے؟
نے آپ نے فرمایا بی بی کیوں پوچھے؟ کہنے لگی یا تم عمر ہے یا عمر فوت ہو گیا ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگی عمر کے دور وچ کسی نے جرأت ہی نہیں کہ کسی عورت نے پوچھو تو کلی چھوٹی جانی ہے۔ عمر کے دور وچ کسی کی اتنی جرأت نہیں کہ یا عمر فوت ہو گیا ہے یا تو ہی عمر ہے۔ تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو یا تو عمر ہے یا عمر فوت ہو گئے۔ آپ نے فرمایا میں ہی عمرہ 10 بی بی سے یمن سے لے کے مدینہ تک کلی آئی، زیور پہن کے آئی۔ میں نے 10 دن کسی نے بے آرام تے نہیں کیتا، کسی نے تیرے ول بدنگاہی تے نہیں کیتی، کسی نے چھیڑیا تے نہیں۔ عورت نے کتنا حسین جواب دیتا، مسکرا کے کہنے لگی حضور یہ عمر فاروق دا دور ہے۔ کہنے لگی میں یمن تو کلی مدینہ زیور پہن کے آ گئی ہاں، رستے چ جس شہر چ گزری ہاں مینوں انج لگا سی سارے اکو ہی ماں باپ دی اولاد نے۔ مینوں ہر شہر چ گزر دے انج لگا جویں سارے ایک ماں باپ دی اولاد نے، جویں بھرا اپنی بہناں کولوں حیا کر دے، بہناں اپنے ویراں کولوں حیا کردیاں۔ بچی کہنے لگی حضور ان لوگوں نے میرا حیا کیتا۔ گرامی قدر حضرات آسیو معاشرہ جڑا رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیدا کیتا کہ باپ بھی بیٹی دا حیا کرے، بیٹی اپنے باپ دا حیا کرے، بھائی اپنی بہن دا حیا کرے، بہن اپنے بھائی دا حیا کرے، جویں ایک ماں باپ دی اولاد ہوندے نے انج سارے ایک دوسرے دا حیا دا خیال رکھن۔ اور قرآن مجید کے اندر بار اللہ نے اس مضمون میں بیان فرمایا۔ قرآن انی اونچی سبحان اللہ کھو مدینے آواز جاوے، اپنی حاضری مدینہ شریف لگاؤ تو اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء یدنین علیہن من جلابیبہن۔ پروردگار نے فرمایا کملی والے کہہ دے اپنی بیویاں نو، کہہ دے اپنی بیٹیاں نو، و نساء فرمایا کہہ دو ایمان والے اپنی بیٹیاں یدنین علیہن من جلابیبہن، اپنی چادر کا ایک کونا اپنے چہرے تے دے لیا کرو۔ نوجوانوں پھر ایسا موقع بھی آ گیا میرے نبی دے گھر دے اندر حضور دیاں دو بیٹیاں بیٹھیاں نے، اچانک ایک صحابی رسول آ گئے، وہ آخر نبی نے انہاں دا دروازہ کھڑکایا، میرے آقا نے فرمایا کون ہے؟ عبداللہ بن ابن مکتوم آئے نے، وہ احمد نبی نے میرے آقا نے فرمایا اندر آ جاؤ۔ احمد نبی نے صحابی اندر آ گئے، نبی پاک دی بیویاں بیٹھیاں رہیاں، میرے آقا نے فرمایا غیر مرد آیا تسی اٹھیاں کیوں نہیں؟ تسی کملی والے یہ نبی آئے انہوں نظر ہی نہیں آتا۔ میرے آقا نے فرمایا وہ تے نبی نہ ہے تسی تے نبی نہیں، فرمایا یہ او نہیں ویکھ سکدا تسی تے غیر مرد نو ویکھ رہیاں۔ پتہ لگیا اسلام نے دسیا نہ غیر مرد غیر عورت نو ویکھے، نہ غیر عورت غیر مرد نو ویکھے۔ او میں والی نے کیسا اسلام کیتا؟ ایک دن صحابہ شیبان تشریف فرما لے، میرے نبی نے فرمایا صحابہ دسو اللہ کی نظر تے سارے سے چنگی عورت کیڑی ہے؟ کسی نے کوئی جواب دیتا، کسی کوئی جواب دیتا، کسی کوئی جواب دیتا۔ میرے آقا مطمئن نہیں ہو رہے، مولا علی فرماندے نے مینوں خیال آیا جدوں سوال محمد دے جواب فاطمہ آندا ہے، مولا علی جلدی جلدی اپنے حجرے دے اندر آئے، سیدہ زہرا پاک نو فرمان لگے زہرا یا تیرے بابا جان نے فرمایا اللہ دی نظر تے چنگی عورت کیڑی ہے؟ لوگوں نوں جواب نہیں آ رہا۔ سیدہ فرماندیاں نے مولا علی عورت اوہی رب دی نگاہ تے چنگی ہے، سارے سے چنگی گل عورت لیے او غیر محرم مرد نو نہ ویکھے، غیر محرم مرد اونوں نہ ویکھے۔ مولا علی جواب سن کے نبی دی بارگاہ میں آ گئے، ہاتھ کھڑا کر کے آگے بی بی کملی والے جواب میں دینا۔ میرے آقا نے فرمایا جی علی بولو، بی بی کملی والے اللہ دی قدرت دی نگاہ وچ اوہی عورت چنگی ہے جنوں غیر محرم مرد نہ ویکھے، او غیر محرم مرد نو نہ ویکھے۔ میرے آقا نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے، پر لفظاں چوں فاطمہ دی خوشبو پئی ہوندی تے زہرا دی خوشبو آ رہی ہے۔ بے مرشدہ چپ روے تے مولا علی دا مرید بولو سبحان اللہ۔
ایک بار پھر بولو سبحان اللہ۔ میری ملت دے نوجوانوں کیا اسلام نے قانون دیتا۔ سیدہ زہرا پاک نے دسیا کہ امام محمد کی پالیہ کی تربیت مصطفیٰ کی حضور نے فرمایا علی جواب کے ٹھیک ہے لفظہ کے فاطمہ کی خوشبو آ رہی یہ تربیت مصطفیٰ نے کی ہوگی غیرت مند مرد بنو غیرت مند اپنے گھر دیا عورتوں کا خیال رکھو تسی تالا لگ بن جاؤ تالا اے دکان سونے دی ہوے نا تے تالا سونے دا نہیں لگائی تالا لوہے دے لگائی تے جس تالا بھی سونے دا لگا دیا تے چور نو اندر جان دی ضرورت بھی دکان کتنی بھی قیمتی ہوے اندر کتنا بھی قیمتی سامان ہوے سونے دی دکان چاندی بھی ہوے پر تالا لوہے دا لگ دے عورت گہنا ہے سونا ہے زیور اسلام دا اے بیٹی گہنا ہے اسلام دا انہوں اندر رکھ تو تالا بن کے باہر آ جا۔ تو سکتے غور کیتے کہ مرد کسے بھی رشتے نہ لوے عورت نہ باپ ہوئے بھائی ہوئے بیٹا ہوئے شوہر ہوئے مرد اگے چل دا عورت پیچھے چل دی پاویں بیٹی ہوئے ماں ہوئے بیوی ہوئے بہن ہوئے عورت کسے بھی رشتے نہ لوے عمر چ وڈی بھی ہوئے ماں بھی ہوئے عورت پیچھے چل دی پتر اگے چل دا کیوں ادا اے مطلب نہیں کہ عورت دی کو عظمت گھٹ ہے اودی کو شان تھوڑی ہے کہ پیچھے چلے در اصل جڑا مرد اگے چل دے نا اس زمانے نو دسنا چاہندا کہ آ جڑی عورت میرے پیچھے آ رہی ہے نا میں ایدہ پہرے داراں زمانے دی جڑی بھی تتی ہوا ایدے تک جانی ہے وہ پہلے میرے چو گزرے گی پھر ایدے تک جاوے میرے چو گزر کے جاوے تسی پہرے دار ہو اللہ نے تمہیں پہرے دار بنائے قیامت میں چھوڑی ہے باپ کو لو بھائی کو لو بیٹے کو لو شوہر کو بھی چھوڑے گی عورت دی وجہ کے چار مرد دوزخ سے چلے جانے ایک عورت دی وجہ کیوں پوچھا کیوں نہیں کہ تو بے پردہ دوپٹے تو بغیر بازار کیوں جا رہی تیرے چہرے پہ نقاب کیوں نہیں تو برقع پہن کے کیوں نہیں جا رہی اتنے LCD لگوا کے دے دیو کیبل لگوا کے دے دیو نال تھوڑی سختی بھی کرو گھر پردے کا اہتمام کرو اور تمہیں پتا ہوگی کہ میرے مرد نے مجھے اس حالت سے ویکھ لیا تے میری خیر نہیں ہوگی اپنے گھر جب پردے کا اہتمام کرو میرے نبی نے ارشاد فرمایا لا ایمان لمن لا غیرت لہو فرمایا دا کوئی ایمان نہیں جدے چ غیرت نہیں کوئی ایمان نہیں جڑا غیرت دا پردہ اتار دے فرمایا دا کوئی ایمان نہیں لا ایمان لمن لا غیرت لہو دا کوئی ایمان نہیں جدے چ غیرت نہیں غیرت مند مرد بنو ویلنٹائن ڈے او عورت مار سب کچھ بے حیائی نہیں تے ہور کی بے حیائی نہیں ساڈا کلچر تے نہیں ساڈی تہذیب تے نہیں ساڈا تمدن تے نہیں اقبال نے فرمایا سی فضا میں تم ہو نصارا تو تمدن میں حنود تم ہو مسلمان حسن دیکھ کے شرمائے یہود اسی اپنا تمدن تے اپنی تہذیب چھوڑ بیٹھے غیرہ دی تہذیب نو اپنا لیا میں اکثر مثال دینا عورت مارچ کر کے بچی جا کے اسلام آباد نعرے لگا کے کہیا میرا جسم میری مرضی ویلنٹائن ڈے دے بچی نہ آ کے پھول خرید رہی ہیں اور معاذ اللہ کیا بے حیائی تے بے پردگی ہو رہی کیوں وہ کہندی ہے میرا جسم میری مرضی نہیں بیٹی نہ جسم تیرا نہ مرضی تیری جسم بھی مالکاں دا مرضی بھی مالکاں دی جڑے چٹیا داڑیاں والے بزرگ بیٹھے نے نا انہاں نوں پوچھو جڑا میرے تے تہاڈے تو اگلا زمانہ سی نا مائیاں چرخے کت دیا سن او چرخے تے مائیاں پونی کت دیا سن تے انہوں بازار چ ویچ کے پیسے کما لیندیاں سن تے جدوں چرخا خراب ہو جانا تے گواڈن نوں آکھنا ذرا چرخا ادھار دینی میں پرسوں تک پونیاں کتنیاں بازار بھیجنیاں نے پرسوں تک دا آرڈر ہے انہیں چرخا ادھار دینا تو جنا پونیاں کتنیاں تو پونیاں کت کے تے انہاں نوں بازار بیچ کے اپنا گزارا کر لینا تے جدو پونیاں دا کٹ کے ویلا ختم ہو جانا تے چرخا مالکاں نوں ادھار واپس کر دینا آ تیرے جڑے وجود دا چرخا ہے نا یہ رب نے تینوں ادھار دیتا ہے عملاں دیاں پونیاں کتن واسطے اس وجود تے چرخے نہ جنیاں پونیاں کتیاں جادیاں نے او قتل ہے او پونیاں تیریاں نے تے چرخا مالکاں ادھار دیتا ہے او واپس لینا ہے تے
مالکاں جویں دیتا ہے اوویں ہی لڑے تو انگلی نہیں کٹ سکدا اپنی کیوں کیونکہ چرخا تیرا نہیں ادھار مالکاں نے انج دیتا ہے تے انج ہی لڑنا ہے تو اپنے آپ نو زخمی نہیں کر سکدا کیوں کیونکہ چرخا تیرا نہیں چرخا مالکاں دا ہے تو انو خراب نہیں کر سکدا تسی رنڈ دی گڈی لے کے توڑ دیو تو تہانوں بھگتنا پے جانا کیوں کیونکہ مالکاں دی ادھار خریدی ہے چرخا جسم دا مالکاں ادھار دیتا ہے عملاں دی پونیاں قتل واسطے مالکاں انج واپس لینا جویں دیتا ہے اس عمل دی پونیاں قتل ہے چرخا مالکاں دا ہے نہ مالکاں دا چرخا تے ادھار لیا یہ مالکاں دا چرخا ہے نہ مرضی تیری نہ چرخا تیرا نہ جسم تیرا نہ مرضی تیری جڑے مالکاں دا جسم ہے نا انہاں نال حکم دے کے بھیجیا ہے کہ اینو کج کے رکھی انہاں مالکاں نال حکم دے کے بھیجیا ہے اس چرخے نو کج کے رکھی انہوں پردے تے رکھی کعبے تے جاؤ تے پردہ ہے کعبے تے پردہ ہے انی دنیا پھر کے دیکھ لو کسی اور مکان تے کمرے تے اج تک پردہ ویکھیا جائے ایک ہی کائنات ایک ہی کعبہ ہے جدے تے غلاف جدے تے غلاف لائبریری جاؤ تے کنیاں کتاباں کسے کتاب تے غلاف نہیں اور او اندر قرآن پاک بیکھو سارے تے غلاف اے نالی اے قبرستان ہے کسے قبر دے اتے غلاف نہیں اور نالی بابا ملک شاہ ولی ٹر جو قبر تے غلاف ایدہ مطلب سارے مکانات غلاف نہیں ایک تے وے وہ جڑا عظمت والا انہیاں کتابہ نے کسے تے غلاف نہیں پر قرآن ہوتے غلاف ہے کیونکہ سب تو عظمت والا انہیاں قبران کسے تے چادر رہے پر او بابا ملک شاہ ولی دے مزار تے چادر ہے عظمت والا ایدہ مطلب ہے جڑی چیز عظمت والی ہوئے نا شریعت کے اندھی انہوں پردے چیرا اے بیٹی تو یہ نہ سمجھی اور اسلام نے تینوں پردے چے قید کیتا نہیں قید نہیں کیتا تو عظمت والی ہے یار سونا ہوئے گہنا ہوئے انسان کل زیور ہوئے ہیرا ہوئے بندہ چوک اختری نہ رکھدا زیور نو قیمتی چیز نو بندہ طالے وچ تجوری چ رکھ دے کیوں قیمتی ہے یہ دا مطلب جڑی چیز قیمتی ہوئے پردے چ رکھی دی ہے تالے چ رکھی دی ہے اے بیٹی تو بڑی قیمتی ہے تو اسلام دا کہنا ہے تو پردے چلے اسلام نے تیسو پردے چلے اکھیں نو پردے چلا قیمتی چیزیں اسلام دا کہنا ہے لیکن ملت نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن ارشاد فرمایا میرے نبی نے فرمایا پرانے زمانے دے اندر ایک فاحشہ عورت طوائف سارے راہ گزر رہی انہیں دیکھیا کہ ایک کتے دا بچہ کنویں دے کنارے بیٹھ کے پیاسا پہ مرد ہے کنویں چ پانی موجود ہے کتا باہر بیٹھا ہے کتے دا چھوٹا جا بچہ ہے پیاس نہ پہ مرد ہے گزرن والی عورت طوائف ہے انہیں عورت نے دیکھا کہ کتے دا بچہ پیاس نہ مر چلیا کنویں دے کنارے انہیں اپنی جتی اتاری اپنی جتی دے نال اپنا دوپٹہ بندیا دوپٹے نہ جتی بن کے تے انہیں کنویں چ لٹکائی جتی دے وچ جتنا پانی اکٹھا ہویا انہیں نکال کے کتے نو پلایا میرے نبی نے فرمایا پیاسا کتا بچ گیا رب نے انی غیرت ہے کہ رب نے اس طوائف نو اس فحش عورت نو جنت دے دیتی میری ملت دے نوجوانوں نے کیتا کی ہے طوائف ہے فحش عورت پر انہیں دوپٹہ اتار کے تے جتی نو بن کے تے پانی کڈیا یہ دا مطلب ہے کہ او دے سر تے دوپٹہ ہے سی انہیں پھر اتارے اور پچھلے زمانے دی تے طوائف بھی دوپٹے لوے میرے نبی نے فرمایا نو دوپٹہ اتارے او دے نہ جتی بن کے کتے نو پانی پلایا اج دی غیرت مند ہو کے آنکھیں میں دوپٹہ نہیں لینا وہ کہہ دی بنو کون پوچھو میں آپ اپنی مرضی دی مالک نہیں مرضی تیری نہیں چلنی مرضی مالک دی چلنی پچھلے زمانے کی فحش عورت سی پر سر پر بھی دوپٹہ لینی سی مسلمان دی بیٹی اپنے چہرے پر پردہ رکھا پر سر پر دوپٹہ رکھا اج بیٹیاں یونیورسٹی گلیا میں معذرت خواہ ایک اللہ کر دیا مگر کیا کراں کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرہ پہ دکھ گئے اج بیٹی یونیورسٹی جاوے یا جاب پہ جاوے ایسا لباس پہن کے جاوے کہ باپ تے بھائی بھی اپنی بیٹی تے بہن کو اس لباس چ نہیں دیکھ سکتا غیرت آ جاتی ہے میری ملت دے نوجوانوں اپنے گھراں چ پردے دا اہتمام کرو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دور ایک نوجوان جہاد وچ شہید ہو گیا جہاد وچ شہید ہو گیا جوان پتر شہید ہو گیا نوجوان مدینہ طیبہ نوجوان کی خبر چلی گئی
نوجوان ماجد نام خالد نہ پتہ لگیا تیرا پتر شہید ہو گیا ہے ماں روی روی مدینے چوں نکلی آئی کیڑے دن کام دے ماں نے میرے تے بچہ کیتا ہے تیری تیری ماں میدان کے ہوا دے اندر آ گئی لوگ اکٹھے بی بول کے کہنے لگی ہلے جاؤ میں اپنے پتر نوں ویکھنے آئی ہوں لوگ ہل کے ماں اپنے پتر دی میت لے آئی جوان پتر دی میت ہے ماں پتر دی میت کلو کے روڑ لگے پئی اودے چہرے تے نقاب چہرے تے پردہ پتہ نہیں لگدا کون ہے عورت پتہ اودوں لگیا جلوں نے اکھیاں میرا پتر تیری ماں آئی ہے لوگاں نوں پتہ لگیا تیری ماں ہے کسے دے لفظ چوں نکل گیا مائی دا جوان پتر مل گیا ہے مائی نو اپنے پردے دی پئی ہوئی ہے مائی نو پردے دی پئی ہوئی ہے اس ویلے مائی نے ایک جملہ بولیا جڑا اسلام دے ماتھے تے جھومر بن گیا پتر دی میت کھلو کے مائی کہنے لگی لوگوں میرا پتر مریا ہے میری حیا مریا حیا جے جوندی حیا جے جوندی ہے پتہ لگیا پردہ اودوں اتر دے جدوں حیا مر گئے الحیا شعبۃ من الایمان ایمان دا حصہ ہے حیا فرمایا اذا فاضک الحیا فافعل ما شئت فرمایا جدوں تیری حیا مر جائے پھر جو تیرا دل کریو کر پھر تینوں کوئی پوچھن والا نہیں کدوں جدوں اذا فاضک الحیا جدوں تیری حیا مر گئے یہ حیا زندہ ہے تو پھر تینوں پردہ کرنا پڑے گا پاویں او مسلمان مرد ہوئے پاویں او مسلمان بیٹی ہوئے پردہ کرنا پڑے گا پردہ کرنا پڑے گا حضرت شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماندے نے ساڈے دلی شہر دے اندر بارش نہیں ہو رہی لوگاں نے نماز استسقاء پڑھی لوگاں نے بڑی گڑ گڑا کے دعا کی کہ کوئی بارش نہیں آ رہی لوگ صبح کو لے کے رات تک دعا کرتے رہے علماء بھی آئے مشائخ بھی آئے سب نے دعا کی بارش نہیں آ رہی لوگ مایوس ہو کے دلی شہر ول ٹرے اچانک ایک نوجوان ایک سواری دی مہاراں پکڑ کے گزریا سواری دے اوپر کوئی بیٹھا ہے اودے اوپر ایک ڈولی ہے تے ڈولی دے وچ کوئی بیٹھا تے نوجوان گزریا اونے پوچھا کہ اتنے ہزاراں لوگ کیوں جمانے لوگاں نے آکھیا دلی شہر دے اندر بارش نہیں ہو رہی سارا پنڈ سارا شہر دعا کرن نماز استسقاء لے آیا پر بارش نہیں آ رہی اور نوجوان کہنے لگا تھوڑی دیر ٹھہرو میں بھی دعا کراں وہ نوجوان واپس گیا تے اس سواری دے اتے جڑی او ڈولی رکھی سی نا اس ڈولی دے کول جا کے اس بچے نے کوئی گل کیتی اچانک کالیاں گھٹاواں آ گئیاں بارش تیز بدل گجرے بڑی تیز بارش لوگاں دی دوڑاں لگ گئیاں جاندے کسے اس نوجوان نے پوچھا نوجوانا کیتا کہنے لگا مینوں پتہ لگا دلی چ بارش نہیں ہو رہی تساں دعاواں کیتیاں تے بارش نہیں آئی مینوں اچانک خیال آیا میرے نال تے میری ماں نو اج تک کسی غیر محرم مرد نے نہیں ویکھیا ایڈی میری ماں با پردہ ماں ساری زندگی حیا چ گزاری ہے اج میں جا کے نہ تے اپنی امی دے اج میں اپنی ماں دا دوپٹہ پکڑ کے نہ تے اللہ دی بارگاہ چرز کیتی یا اللہ اس دوپٹے دا واسطہ بارش نازل کر دے رب نے میری ماں دی حیا کیتی اللہ نے میری ماں دی حیا کی با پردہ خاتون تے حیا والی خاتون دے دوپٹے دا واسطہ دے کے دعا کی تھی بارش ایڈی پسند رب نو حیا والی ایڈی پسند رب نو غیرت والی اتنی پسند خدا نو عورت جو غیرت دار عورت پردہ کرے تے پردے دے اندر رہ کے حیا والی زندگی گزارے میری ملت دے نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے عورت چھپان دی چیز عورت دا مطلب جڑا ہے نا لغت دے اندر اوے چھپی ہوئی چیز عورت صنف دا نام نہیں صرف عورت دا لغت دے اندر ترجمہ ہوئے چھپی ہوئی عورت ہے ہی چھپان والی یہ تو چھپا کے رکھنی بچیاں ٹک ٹاک تے آ گئی اگے چور تے ڈاکو گھراں میں چاہندے سن تے لوگ کہندے سن فلاں گا ڈاکو آگے چور آگے اج لوگاں نے ٹک ٹاک تے سوشل میڈیا دے ذریعے آپ لوگاں نوں اپنے گھر چ بلا لے وہ بیٹھا اپنے گھر چ جھاتی تواڈے ویڑے مار لے کیونکہ ٹک ٹاک آ گئی سوشل میڈیا آ گیا بیٹیاں آپ ویڈیوز بنا کے تو لوگوں کو پیش کر رہی ہیں نہیں اسلام دا پیغام نہیں لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے
درد دل نہ لرز کر رہے ہیں عرب گڑی رحمت اللہ علیہ فرما لے ہاتھ جوڑ سجن کیوں رکھے کیوں رہنا جائز نہیں جائز نہیں بچ شریعت منگا خسم نو کہنا جائز نہیں بچ شریعت منگا خسم نو مدینہ طیبہ مدینہ طیبہ دے اندر ایک عورت نو خامد جاندہ جاندہ کہہ گیا کہ میری اجازت تو بغیر گھروں نہ نکلی توجہ ہے عورت گھر وچ مرد سفر تے جا رہا تے انہیں آکھیا کہ میرے آن تو پہلے گھروں نہ نکلی مرد چلا گیا عورت دا باپ بیمار ہو گیا قریب ہی او دا گھر سی پیکیاں دا گھر قریب سی بیٹی نو پیغام آیا تیرا باپ بیمار ہے آکے پتہ لے جا غیرت مند سی میں گڈی ہاتھ ڈور سجن جیوں رکھے تیوں رہنا جائز نہ ہی وچ شریعت مندہ خسم نو کہنا عورت نو پیغام آیا تیرے ابا جی بیمار نے انہیں حضور نو پیغام بھیجا یا رسول اللہ میرے ابو بیمار نے تے خامد کہہ کے گیا میری اجازت تو بغیر میرے آن تو پہلے گھروں نہ نکلے تے میرے لئے کی حکم ہے میرے آقا نے فرمایا اپنی خامد دی تابع فرمانی کر فرما برداری کر عورت نو چند دن بعد پیغام ملیا ابا جی دی آخری خواہش بیٹی مل جائے آخری ویلہ سانس اٹک وقت نزائے آکے مل جا بیٹی نے حضور نو پیغام بھیجا میرے ابا جی آخری وقت اچھنے یا رسول اللہ میرے لئے کی حکم ہے فرمایا اپنے شوہر دی فرما برداری کر عورت نو پیغام ملیا تیرے ابو فوت ہو گئے اس عورت دی غیرت تے حیات میں صدقے جامع جنہیں نبی نو پیغام بھیجا حضور میرے لئے کی حکم ہے میرے آقا نے فرمایا شوہر دی فرما برداری کر جنازہ ہو گیا تھوڑے دن دے بعد دا شوہر واپس آیا تے بی بی شوہر نو لے کے حضور کو لائی آکے عرض کی تھی یا رسول اللہ میں اوہی عورت جی دا شوہر پردیس گیا تے حکم کر کے گیا میری اجازت میرے آن تو پہلے گھروں نہ نکلی میرا ابو فوت ہو گیا میں نہیں گیا ہون اجازت جامع سنو جملہ تے اپنے کلیجے ٹھار لو میرے نبی نے فرمایا تیرے اسے پردے تے حیاء دی وجہ تو تیرا ابا جنت چلا گیا آجڑی تو فرما برداری کی اللہ نے تیرے اس پردے تے حیاء دی وجہ تو تیرے باپ نو جنت بھیج دیتے
بیٹیاں بے پردہ ہو کے تے اپنے چہرے تو دوپٹے اتار کے تے بیٹیاں کہہ دیا نے کہ سانو تسی کیوں قید کرنا چاہتے ہو؟ بیٹی کہہ دی ہے کہ تسی مرد نگاہ نیویاں کر لو، سانو کیوں کہہ دے ہو؟ وہ کہہ دی میرا جسم میری مرضی، وہ کہہ دی پردہ تے اکھ دا ہوندا ہے نا، تسا سنے جملہ کہہ دی پردہ تے اکھ دا ہوندا ہے، ساڈی اکھ وچ حیا ہے، جے پردہ اکھ دا ہی ہوندا ہے تے اکھ وچ ہی حیا بس ضروری ہے۔ تے کیا نبی دیاں بیٹیاں نو تو کی سمجھنی ہے؟ تے نبی دیاں بیٹیاں تے بہناں، نبی دیاں بیویاں نو کی تو سمجھنی؟ صحابہ دیاں بیویاں نو تو کی سمجھنی ہے؟ کیا انہاں دی اکھ وچ معاذ اللہ حیا نہیں سی؟ انہاں نال تے با حیا عورت ہی کوئی نہیں سی۔ انہاں با حیا عورتاں نو حکم کیتا گیا چہرے تے پردہ کرو، جدو مرد بھی با حیا سان تے عورتاں بھی با حیا سان، ایڈے با حیا مرداں دے سامنے ایڈیاں با حیا عورتاں نو حکم کیتا گیا چہرے تے پردہ کرو۔ انسان دا نفس ماچس دی تیلی دی طرح ہوندا، تیلی دے اندر اگ ہوندی، صرف ایک رگڑ دی ضرورت، جو ہی رگڑ لگی تے اگ بڑھ گئی۔ کراچی دے اندر تسا ویکھیا پلازے نو اگ لگی، کی کیتا بعد پتہ لگا کہ چھوٹے جے بچے نے ماچس دی تیلی جلا کے لگائی، سینکڑوں لوگ مر گئے، اگ لگ گئی، پلازہ جل گیا۔ کمال کی دے کہ چھوٹی جی تیلی دا او دے اندر اتنی اگ سی کہ انہیں پورا پلازہ جلا دیتا۔ انسان دا نفس ماچس دی تیلی دی طرح ہے، اے اگر اگ بھڑکی ہوئی ہے بس ایک چھوٹی جی رگڑ دی ضرورت ہوتی ہے، اگ بھڑک جاندی۔ اے بیٹی خود بھی بچتے، مرد نو بھی تے انسان نو بھی بچاتے، اپنی نسلہ نو بچاؤ، پردہ کرو تاکہ اور رگڑ نہ لگے، ورنہ شعلے بھڑک جاون گے تے معاشرہ خراب ہو جائے گا۔ اپنے چہرے تے عورت پردہ رکھے تے مرد نو حکم ہے او اپنی نگاہاں نیویاں رکھے۔ میری ملت دے نوجوانوں، سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اس سکولاں وچ جڑے بچیاں دا ڈانس کرا کے نا غیراں دیاں بچیاں نو تے تالیاں بجاندے نے، ماذ اللہ تالیاں بجاندے غیر دیاں بچیاں نو بٹھا کے۔ کیا لوگ اپنی بیٹیاں نو سکولاں تے کالج تے یونیورسٹی چ آ سکھان لئی بھیجدے سن؟ ہرگز نہیں۔ اوتے حیا سکھان بھیجدے سن، علم دی دولت نہیں بھیجدے سن۔ اے ساڈا کلچر تے نہیں سی، اے ساڈی روایات نہیں سن۔ سانو غیر دا کلچر پہناوا قبول کرن تے مجبور کر دیتا گیا، مگر نہیں۔ تسی رسول کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو، تسی اپنے گھر چ اوہی کلچر پیدا کرو جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے پیش کیتا۔ میرے نبی ہاتھا چا ہاتھ لے کے لوگوں بیعت کر دے سن، کلمہ پڑھان دے سن۔ ان الذین یبایعونک انما یبایعون اللہ نے فرمایا محبوب جڑے تیرے ہاتھاں تے بیعت کر دے نے دراصل او اللہ دے ہاتھاں تے بیعت کر دے نے۔ عورتاں آ گئیاں، عورتاں مدینے دی آ کے کہہ لگی یا رسول اللہ سانو بھی بیعت کرو۔ انہاں اپنے ہاتھ اگے کیتے، سانو بیعت کرو۔ میرے نبی دی غیرت ویکھ، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انی لا اصافح النساء، لفظات غور کریو، فرمایا انی لا اصافح النساء، فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا۔ کی فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا۔ اے جڑے عورتاں نال مصافحہ کردے، میرے نبی منع کر دے، فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا، فرمایا پردے چو جو عورتاں پردے چویاں۔ حضور نے کپڑا پکڑ کے تے عورتاں نو بیعت کیتا۔ میری ملت دے نوجوانوں، کون ہیں والی صلی اللہ علیہ وسلم نے ایسا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کہ عورت نا انہوں کوڑ دی بیماری، برس دی بیماری، کوڑی عورت مدینے دی گلی چ بیٹھ کے پئی منگ دی۔ حضرت عمر فاروق نے کدے دے قریب تو گزر دیا، فرمایا مائی جی گھر بیٹھیا کرو، میں تہاڈا وظیفہ گھر بھیج دے مگر تساں باہر نہیں نکلنا۔ وہ عورت گھر چلی گئی۔ اس دن تو بعد اس عورت نو کسے باہر ویکھیا نہیں۔ حضرت عمر فاروق فوت ہو گئے، شہید ہو گئے۔ کسے جا کے بی بی نو آکھیا عمر فوت ہو گئے نے، باہر آ جا۔ کہن لگی عمر تے ٹر گیا پر عمر دا رب جزوندا، میں باہر نہیں ہوں، میں عمر منع کر کے باہر نہیں ہوں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام اما عائشہ صدیقہ دے حجرے چ وصال کیتا تے حجرے دے اندر ہی دفن ہوئی۔ اے جڑا گنبد خضرا ہے نا، یہ اما عائشہ صدیقہ دا حجرہ ہے۔ 70,000 فرشتہ صبح شام جتھے درود و سلام پڑھنا ہوندا ہے، وہ حجرہ ہے اما عائشہ صدیقہ دا۔ حضور اپنے حجرے چ دفن ہوئے، اپنے گھر چ دفن ہوئے۔
حضرت اما عائشہ صدیقہ چونکہ حضور دی بیوی سن ام المومنین سن اتھے رہندی ہے حضرت ابو بکر صدیق جدو وصال ہویا تے حضور دے پہلو چ دفن ہوئے ابو بکر اما عائشہ صدیقہ دے ابو سن باپ سن اما عائشہ صدیقہ اتھے رہی پر جس دن حضرت عمر فاروق شہید ہوئے تے انہاں نو حضور حضرت ابو بکر دے پہلو چ دفن کیتا گیا نا اس دن تو بعد اما عائشہ صدیقہ اپنے حجرے چ بھی پردہ کر کے آندی کسی آکھیا حجرہ تہاڈا ہے فرمایا پہلے باپ سی وہ میرا باپ سی محرم سی خامد سی محرم سی عمر فاروق غیر محرم ہے میں اودے کول پردہ کرنی بھئی اما عائشہ صدیقہ تے قبراں والے کول بھی پردہ کرنی جیڑی ماں دی تو بیٹیوں ماں تے قبراں والے کول بھی پردہ کر رہی تو زندیاں کول پردہ نہیں کر رہی میری ملت دے نوجوانوں آسی اسلام دا حسن آسی جڑا اسلام نے حسن پیش فرمایا گرامی قدر حضرات اپنے گھراں تے پردے دا اہتمام کرو تے رج رج کے کرو کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دور مقدس دے اندر بلکہ میں تے کتابہ چاہتا ہے حضرت میاں شیر محمد شرک پوری نے قریبی لاہور تو نکلی ہے نا جڑا والے روڈ تے شرک پور شریف آندا ہے ایک بڑے بڑے بزرگ سن حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ وہ اپنے چہرے تے نا پردہ رکھ دے سن اس طرح کر کے کونڈ کٹ کے رکھنا ایک دن آپ دی ماں نے آکھیا پتر تو کونڈ کیوں کٹ کے رکھنا ہے آکھیا عورتاں نو حکم ہے پردہ کرو او نہیں کردیاں تے میں کر لینا میں عورتوں کو بھی پردہ کر رہا آسی او حسن جڑا اسلام نے عطا فرمایا میرے نبی نے ارشاد فرمایا قیامت دے قرب جو کچھ عورتیں ایسی ہون گیاں فرمایا او کپڑا کرن دے باوجود پردہ کرن دے باوجود ننگیاں ہون گیاں میرے نبی نے فرمایا قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکن گیاں عورت کپڑے پہنے او دے وجود دے عذاب محسوس ہون پتہ لگے کیڑی عمر دی عورت پتہ لگے دے جسم اے موٹی ہے کہ پتلی ہے اگر اے پتہ چلدا ہوئے او دے جسم دا لباس ایسا ہوئے او دی حیت پتہ لگے وجود دی میرے نبی نے ارشاد فرمایا کہ او عورت قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے فرمایا جڑی عورت خوشبو لگا کے مردن اپنی طرف مائل کرنے کی کوشش کرے میرے نبی نے فرمایا وہ لعنتی عورت میں نے سچی دس جدے تے کملی والا لعنت کر دے اپنے گھر ایسا اہتمام کرو کہ پردہ بھی رہ جائے غیرت بھی رہ جائے اسلام نے ایک پابندیاں نہیں لگائیاں عورت دا ہی فائدہ موڑے اگر اے دیتے میں مزید گفتگو کرا کہ عورت دا کی فائدہ ہے یہ اللہ دا ایک عنوان ہو جانا ہے مگر کوشش کرو کہ اپنے پردہ گھراں دے اندر اے پردے دا اہتمام غیرت دا اہتمام عورتاں واسطے کرو تہاڈی ذمہ داری ہے قیامت میں تانوں بھی پوچھ ہونی ہے کہ ٹی وی تے لے کے دیتا LCD لگوا کے دیتی کیبل لگوا کے دیتی تے پردے دا اہتمام کیوں نہیں کیتا وہ بھی تہاڈی ذمہ داری ہے تے یہ بھی تہاڈی ذمہ داری ہے میں اللہ دی بارگاہ جا کے دعا کو اللہ حاضری قبول